صلوات پڑھ لیں۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ نعرہ حیدری۔ اب دعوت خطاب دیتا ہوں ذاکر وقار حیدر شرازی صاحب کو۔ مختصر ٹائم ہے، مختصر ڈیوٹیاں نے، تسی مل کے جشن والا نعرہ سناؤ، نعرہ حیدری۔ نعرہ تکبیر اللہ، نعرہ تکبیر اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ۔ مل کے حیدری یا علی، حسینیت زندہ، حسینیت زندہ، یزیدیت مردہ، یزیدیت مردہ، بر محمد والے محمد بلندر صلوات۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ تمام موالیان حیدر کرار نوں میری طرفوں آج دیئے پاک عید بہت بہت مبارک ہو جی، اور دعا پہ منگنا کہ انشاءاللہ یہ خوشیاں تسی بار بار ویکھو۔ 4/17 تو میں نوکری دا آغاز کرنا چاہنا، میری طاقت نہیں، میری جسارت نہیں جو اس پاک ممبر دے اتے آ جاواں۔ یہ علی بادشاہ دے اپنے فیصلے نے، انہاں دے اپنے اختیارات نے کہ کس نو اپنے ذکر واسطے منتخب کر لیں۔ اتنے کھلون دا طریقہ، اتنے بولن دا سلیقہ وہ بادشاہ عطا کردہ ہے جس معراج دی منزل تے اللہ دے رسول نال اللہ دے لہجے چ گفتگو کی تھی۔ تو میں نے شہرت کے خزانے میرے قدموں میں پڑے ہیں، توجہ جی، شہرت کے خزانے میرے قدموں میں پڑے ہیں، اے الفت حیدر تیرے احسان بڑے ہیں، یہ مدح علی اور یہ لہجے کی روانی، لگتا ہے میری پشت پہ سلمان کھڑے ہیں۔ زندگیاں بن گئی سونے لگ دینے چہرے جڑے فضائل آل محمد سن کے خوش ہوندے ہیں۔ 4/17 پڑھا، اس تو بعد میں جناب نو قصیدہ سناؤں کہ بے خبر ہو کے زمانے کی سبھی یادوں سے۔ توجہ جی، پریشانیاں انسان دی زندگی دا حصہ ہوندیاں، ہر بندے دی زندگی چ کوئی نہ کوئی پریشانی، اور جدو بندہ پریشان ہوئے بندہ اپنی قسمت دا ذکر کرتا ہے، یار میری قسمت ماڑی ہے جو یہ پریشانیاں میں نہیں آنیاں۔ سائیاں دے ایک فرمان جڑا میں ہر مجلس سے کوٹ کردہ رہنا، سائیں فرمائیں کہ کبھی اپنی قسمت پہ مت رونا، کیونکہ اس سے بڑی قسمت تمہاری کیا ہو سکتی ہے کہ تم ہم آل محمد کے ماننے والے ہو۔ توجہ جی، جڑا بندہ جشن مناون دی نیت نال بیٹھا ہے، اس سے بڑی خوش قسمتی تمہاری کیا ہو سکتی ہے کہ تم ہم آل محمد کے ماننے والے ہو۔ مجلس حسین یہ جشن او جگہ نے، یہ امام بارگاہ او جگہ نے جتھے آ کے بندے دیاں پریشانیاں مک جاندیاں۔ اس واسطے آخر بے خبر ہو کے زمانے کی سبھی یادوں سے، دین کے سلطان تیری یاد میں کھو جاتے ہیں، اور دل جو کہتا ہے چلو خواب میں جنت دیکھیں، ہم مزا خانے کی دہلیز پہ سو جاتے ہیں۔ چھ زندگی آمد جی بڑے پیو دے پتر ہو تسی یار، زندگی آمد گی۔ 14 ذی الحج مکے تو روانگی ہوئی، 18 ذی الحج خم غدیر دے مقام دے ہوتے روکیا گیا جی صحابیاں نو۔ اے جتنے بیٹھے ہو، چونکہ حال بھی ہے، حال اچ آواز گونج دی، اے لاؤڈ سپیکر نہ بھی ہوئے نا جی، میں اپنا میسیج جناب تک پہنچا سکنا۔ قبلہ توجہ جی، خم غدیر دا مقام ہے، 1.25 لاکھ صحابیاں، نبیاں دے سلطان نو اچھا بولن دی عادت کوئی نہ، لاؤڈ سپیکر موجود کوئی نہ۔ سرکار علی بادشاہ زمانے دی ہواواں دے پاسے مخاطب ہو کیا دن کہ آج اگر میری ولایت دا پیغام تمام صحابیاں دے کنہ تک نہ پہنچا تو قیامت دے دیہاڑے تائیں میرے بیٹے تین چلن دی اجازت نہ دے سن۔ ولایت دا پیغام تمام صحابیاں دے کنہ تائیں آ گیا، ہر بندہ ولایت سن بھی نہیں سکتا کہ کیسے سنیں گے لوگ حقیقت غدیر کی، کیسے سنیں گے لوگ حقیقت غدیر کی، اس کے لیے تو چاہیے طاقت ضمیر کی، اور وہ ہاتھ مصطفیٰ کے ہاتھوں میں تھا بلند، وہ ہاتھ مصطفیٰ کے ہاتھوں میں تھا بلند، آدم کی جس نے عرش پر مٹی خمیر کی۔ کیا بات ہے جی، تھوڑی زندگی ہوئے۔ چلو جی، میرا پیغام جناب تک پہنچ گیا۔ آؤ ایک سونا قصیدہ 13 ستمبر میں جہانگیر پڑھے آئی بانی موجود نے، انہاں فرمائش کیتی ہے بے قصیدہ تسی ضرور پڑھنا، جے جناب دی اجازت ہوئے تو پڑھ لو یہ قصیدہ جی، اے چھوٹے موٹے ذاکران بھی سن لویا کرو۔ قصیدہ جی بہت ہی خوبصورت بھائی جان، سید توجہ جناب نال، ایک سونی سلوات قصیدہ علی پڑھو، قصیدے دا آغاز کریے جی۔ اللہم ایک سورہ ہوئے غدیر خم کا منظر عجیب ہے،
غدیر خون کا منظر عجیب ہے، غدیر خون کا منظر عجیب ہے، غدیر خون کا منظر عجیب ہے، غدیر خون کا منظر عجیب ہے۔ توجہ کرے جی، غدیر خم کا منظر عجیب ہے۔ گرم زمین آئی، پالانا دا ممبر لگ گیا، ایک شدت دی کیفیت پیدا ہوئی۔ توجہ چاہنا، صحابی پریشان جو اللہ جانے نبیاں دے سلطان کرنا کی چاہتے ہیں، پوری توجہ چاہنا، اس شدت دے ماحول نو شیر دی سورج سنامنا چاہنا۔ دیکھو نگاہ ماں سے پالان کا جو ممبر ہے، دیکھو نگاہ ایمان سے پالان کا جو ممبر ہے، دیکھو نگاہ ایمان سے پالان کا جو ممبر ہے، اور سامنے ہی لوگوں کا ایک پرسکون سمندر ہے، اور سامنے ہی لوگوں کا ایک پرسکون سمندر ہے۔ ہر آدمی ہے منتظر، ہر آدمی کے سرور خطیب ہے۔ زندگی آوان توجہ کرے آجے، ایک ولی دے آکھن تے ایک ولی دا ہاتھ نپ کے ولایت دا پیغام پہنچایا، اس نبی پیغام پہنچایا جڑا اللہ دے حکم تو بغیر بول دا ہی نہ۔ توجہ کریا جے ذات واجب اپنے حبیب دے نال جڑی گل کیتی، اللہ فرمایا سنیے خطیب ممبر نے طاہر زباں کو کھولا ہے، سنیے خطیب ممبر نے طاہر زباں کو کھولا ہے، بحر فصاحت حق نے کچھ موتیوں کو رولا ہے، بحر فصاحت حق نے نبیاں دا سلطان بھرادہ ہاتھ نپ کے جڑی گل کی تھی توجہ دے نال، حق نے کچھ موتیوں کو رولا ہے، حبیب ہوں خدا کا میں حبیب ہوں، یہ میرا حبیب ہے۔ زندگی آوان چلو اتنا بول پہ ہو، میرے واسطے اتنا کافی۔ توجہ کرے آجے، ایک پیغام چلا گیا، کچھ پیغام ہجے باقی آئی۔ نبیاں دے سلطان براد ہاتھ نپ کے اس نبی پیغام پہنچایا جڑا اللہ دی مرضی دے بغیر بول دا ہی نہ، اللہ حکم کردہ ہی تو نت کریں دے آن۔ توجہ کرے آجے، نبیاں دے سلطان براد ہاتھ نپ کے جڑی گل کیتی اپنے صحابیاں دے نال سائیں فرمایا، میں جہاں سے ہوں عزیز مجھ کو عزیز یہ جہاں سے، میں جہاں سے ہوں عزیز اس کو مجھ کو عزیز یہ جہاں سے، میں جہاں سے ہوں عزیز اس کو مجھ کو عزیز یہ جہاں سے، ایمان کل یہی تو ہے رہنا قریب ایمان کے، ایمان کل یہی تو ہے رہنا قریب ایمان کے، قریب ہے وہی میرے قریب ہے جو اس کے قریب ہے۔ تھوڑی زندگیاں ہوں کیا بات ہے جی، علی بادشاہ دے اسم دا موجزہ کہ بھری محفل یا علی مدد آکھو، ماں دے کردار دی پوری تصویر بندے دے چہرے تے آ جاندی ہے۔ ہائے ولایت دا پیغام جو پہنچیا، غدیر دے مقام میں کچھ چہرے لٹک گئے، کچھ مسکرا پہ۔ توجہ کریا جے، منظر پیش کرنا چاہنا مگر توجہ دے نال، مثل گلاب سب چہرے دیکھو تو ہیں کھلے کیسے، مثل گلاب سب علی دی ولایت منکر دا میں انجام دسنا چاہنا، کیسے مثل گلاب سب چہرے قاسم شاہ جی توجہ، دیکھو تو ہیں کھلے کیسے، محسوس ہو رہا ہے یوں عالم ہو وجد میں جیسے، محسوس ہو رہا ہے یوں عالم ہو وجد میں جیسے، ملول ہے جو آج بھی ملول ہے وہی بد نصیب ہے۔ زندگیاں بڑی علی دی ماں
خدا دے گھر تو خدا دے گھر دی طرف ٹری کیویں مودت دے فرش تے آیات دی جھرمٹ وچ کن تو کنزن مخفیہ دی چادر دے وچ ولایت دا خزانہ لے کے کعبے دے کول آئی. لوگ آدھن کعبے کی دیوار گر گئی، گری نہیں بلکہ وچ گئی. اس دیوار دے تے میری سین دا قدم آیا جس دیوار دے تے انبیاءاں دے بوسیاں دے نشان موجود ہیں. میری سین کعبے دے فرش تے پہلا قدم رکھیا. کعبے دے فرش نے میری سین دی نالین دے تلوے دی خوشبو نو محسوس کر کے اپنی تعمیل دا مقصد پوران تے اللہ دا شکریہ ادا کیتا. اللہ دا شکریہ ادا کر کے کعبہ ادا کہ ہجوم حرف و بیاں میں کہیں چھپا ہوتا، خدا کا گھر تھا کتابوں میں بس لکھا ہوتا. وہ آدھا میں آج قبلہ ہوں لیکن یہ سوچتا ہوں بہت علی کی ماں جو نہ آتی تو پھر میں کیا ہوتا. جی توڑیاں زندگیاں چونکہ شرجیل بھائی نے میرے اتذاکر بن کے تے میں آیا ہی نہیں. جتنا انہوں میں نکھ ہے اس سے تے میری حاضری تمام ہے. جی ٹھیک ہو گیا. اگر جناب نے سونا کر کے سن لیا تو میں پورے شعر سنا چھڑنے، نہیں تو ایک شعر کافی ہوں ہے. ٹھیک ہے جی. ایک سونی سلوات قصیدے علی پڑھو، قصیدے دا آغاز کریے. آج حیدر لائلہ کا گھر بسانے آ گیا. سونے لگ دے چہرے جڑے فضائل آل محمد سن کے خوش ہوندے. آج حیدر لائلہ کا گھر بسانے آ گیا. آج حیدر لائلہ کا گھر بسانے آ گیا. شکل حیدر میں خدا خود کو دکھانے آ گیا. توڑیاں زندگیاں وان اللہ نے اپنی حجت دا ظہور فرمایا. حجت دے مطلب انہوں دلیل. حجت اللہ دے وجود دی دلیل. آل محمدوں نے جنہاں ویکھن تو بعد یہ نہیں پوچھنا پوندا کہ وہ ذات ہے یا نہیں. اس دے تمام کمالات آل محمد ہی چو ظاہر ہوندے. توجہ کریا جے سرکار علی بادشاہ دا ظہور ہویا. انہاں دا ظہور ہوندا ہے. میں کہ ذات واجب سرکار علی بادشاہ دا ظہور فرمایا ہی. تو آپ تعارف کروا ذات واجب. سرکار علی بادشاہ جڑا تعارف کروا لے فرمایا جس کو میں نے عرش پر سجدہ کرایا تھا کبھی. جس کو میں نے عرش پر سجدہ کرایا تھا کبھی. جس نے میرے ہاتھ سے آدم بنایا تھا کبھی. وہ علی اب میرا قبلہ بنانے آ گیا. توڑیاں زندگیاں ون توجہ کریا جے. بہت خوبصورت شعر سرکار علی بادشاہ مالک دیتا قبول فرماون. سرکار علی بادشاہ ادو تائیں اکھاں ہی نہیں کھولیاں جدو تائیں نبیاں دے سلطان لمڑ نہیں آئے. انج کر کے سین فاطمہ بنت اسد کو اپنے ویر نو منگیا تے میری سین مسکرا پئی ہے. پوچھو وقار حیدر شرازی مسکرائی کیوں ہے؟ مسکرائی اس واسطے کہ کائنات نو ونڈن والا اج میرے کو منگن آیا بیٹھا. ہائے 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 جڑے بندے گلاں پسند کر دو. توجہ کریا جے سرکار رسالت ماب اپنے ویر نو چاہ کے خانہ کعبہ تو باہر خلقت موجود سرکار دی زیارت واسطے. بندے آکھیا مالک اتنا سفر کر کے آئے ہیں بھرا دی تھوڑی جی تعارف تے کرواؤ، تھوڑی جی جھلک تے بکھلاؤ. میرے بادشاہ مسکرائیں. انہاں بندیاں دے پاس مخاطبوں کے سائیں فرمایا کل سے پہلے جو کھڑا تھا کبریا کے روبرو. کل سے پہلے جو کھڑا تھا کبریا کے روبرو. طور پہ موسیٰ سے جس نے جو بھی کی تھی گفتگو وہ علی اب فرش پہ مجھ کو بچانے آ گیا. کیا بات ہے جی کیا بات یار زندگی اپنی جی. لو جی اتنا خوبصورت تسی سن چڑیا. لاہور دا معیار سماعت کیا بات ہے. میدان کربلا ایک پاسے 9 لاکھ دی تعداد. شیر اجے ہور ہان میں چھڑ دیتے نے یہ جگہ تے ایک شیر ہور سن لو. میدان کربلا ایک پاسے 9 لاکھ دی تعداد، ایک پاسے 72 نفوس.
9 लाख कतरां दे पासे मुखातब हो के आदन कि तुसी वाहिद हुसैन विच वेख्या की है जो दी नुसरत वास्ते घर तो टुर पे। फिर हुसैन ने ज़मीन करबला का इंतखाब क्यों किया? ज़मीन करबला ऐसी बंजर ज़मीन जिसनों बड़े बड़े नबी आके आबाद नहीं कर सके। हुसैन ने ज़मीन करबला का इंतखाब क्यों किया और तुसी वाहिद हुसैन विच वेख्या की है? तवज्जो जी, ए मेरे कसीदे का उनवान है, टाइटल है 71 नफूस जिहड़ा अल्लाह के नज़दीक मोतबर आन उन्हें कमीनियां दे पास मुखातब होकर जी गल की कसीदे दे रंगे जनाब को सुनाना चाहना है। इजाज़त पढ़िए कसीदा जी, एक सोहनी सलवात कसीदे वाली पढ़ो, कसीदे का आगाज़ करिए जी। हाय पूछते क्या हो किस दश्त में क्या देखा है, पूछते क्या हो किस दश्त में क्या देखा है, पूछते क्या हो किस दश्त में ये सब तो क्या देखा है। बहुत बड़े बाप दे बेटे हो तुसी, लफ्ज़ों को पसंद कर दे हो। पूछते क्या हो इस दश्त में क्या देखा है, उस बंदे नाल मेरी गल है जिन्हें अकीदियां अपनी नस्लों में मुंतकिल किया है। बंदे नहीं बोलते, बंदियां दा अकीदा बोलता है। खुम्मे गदीर दे मकाम 1.25 लाख सहाबी आन, नबियां दे सुल्तान फरमाया कि आज जो हाजिर है वो गायब को अली की विलायत के बारे में बताए, जो बाप है वो अपने बेटे को अली की विलायत के बारे में बताए। उथे नाने भी मौजूद आन, दादे भी मौजूद आन, मामे भी मौजूद आन, मगर नबियां दे सुल्तान फरमाया कि बाप अपने बेटे को अली की विलायत के बारे में बताए। गल उस बंदे दे नाल है जिस अकीदा अपनी नस्लों में मुंतकिल किया। तवज्जो जी, पूछते क्या हो इस दश्त में क्या देखा है, किस दश्त में क्या देखा है, पूछते क्या हो के इस दश्त में क्या देखा है, हमने शबीर के चेहरे में खुदा देखा है। हाय हाय हाय, हमने शबीर के चेहरे में खुदा देखा है। तवज्जो करिया जी, हाथ उठने जेडे सखी अब्बास अता कितने सारे मुरीद आए बैठे हो आले मोहम्मद दे। तवज्जो करिया जी, उमर साद कमीना को बेशुमार उस 3000 का दस्ता भेजा जो फुरात जाके कब्जा करो, वो गए मगर वापस आ गए पहली सतर च वंड हो जानी है भी तुसी नतीजा सुनना है या नहीं। वो गए वापस आए चेहरे मुरझाए हुए। उमर साद कमीना दे मैं जो तुहानू भेजा जो फुरात ते कब्जा करो, तुहाडे चेहरे मुरझाए हुए क्यों ने? इस दी वजह की है ओ लाइन उस लाइन दे पास मुखातब हो के आदन कौन जाए वहाँ तौहीद का अब पहरा है, कौन जाए। जिन्हों बंदे हर गल समझ आइए, सुन गया, थकना नहीं थकना नहीं, चूंकि नतीजा थकन वाला नहीं। तवज्जो करिया जे, ओ लाइन उमर साद दे पास मुखातब हो के आदन कौन जाए वहाँ तौहीद का अब पहरा है, कौन जाए वहाँ तौहीद का अब पहरा है, जो के जुर्रत का समंदर है बड़ा गहरा है, जो के जुर्रत का समंदर है बड़ा गहरा है। हमने अब्बास को दरिया पे खड़ा देखा है, हमने अब्बास को दरिया पे खड़ा देखा है। सुभान अल्लाह। नारे हैदरी।